گودے عائشہ میں حضور وفات پاگے، شیطان کو جشن کی سوجی صحابہ پہ غم چھا گئے۔ میں قربان جاواں 12 ربیع الاول دا دن چڑھے ہے۔ اما جی عائشہ فرماندی ہے نبی پاک نے سر چار پائی تے سر مبارک رکھے ہے۔ آقا فرماندے نے عائشہ مینوں تلخی جی ہوندی ہے، میرا سر چک کے اپنی گود چ رکھ لے، تے اما جی عائشہ نے اپنی گود چ رکھے ہے۔ ماں جی عائشہ فرماندی ہے میرے سینے تے ناف دے درمیان نبی پاک دا سر ہے، تے ادھروں میرے بھائی حضرت ابن ابی بکر داخل ہو جاندے نے۔ عبد الرحمن بن ابی بکر آئے، انہاں دے منہ دے اندر مسواک ہے، جگاں دے پیر مسواک نو ویکھ کے تھوڑا ہلنا شروع کیتا ہے۔ میں آنی ابا جی، میں آنی اپنے نبی پاک نو آنی میرے بھائی میرا آیا ہے تے تسی کیوں ہلن لگ پے ہو؟ پھر میں نبی پاک دے چہرے وال وینی ہاں تے مسواک وال وینی ہاں، آقا ویندے کدھر نے؟ تے میں نبی پاک دیاں اکھاں ویکھیاں تے مسواک تے لگیاں نے۔ میں اپنے بھائی کولوں مسواک لے کے نبی پاک نو دینی ہاں، آقا منہ چ پاندے نے چٹھی نہیں جاندی، اتنی بیماری دی علالت ہو گئی ہے، میرے نبی پاک کولوں چٹھی نہیں پہ جاندی۔ آقا نو اما جی عائشہ فرماندیاں سونیا میں چت کے دیاں، فرمایا آقا کو بولیا بھی نہیں جاندا، سر نبی پاک نے ہلایا، فرمایا ہاں عائشہ تو چت کے دے دے، تے اما جی عائشہ فرماندیاں نے میں چت کے دیتی ہے، تے اللہ نے آخری عمر چ بھی میرا تے نبی دا لعاب کٹھا کر دیتا ہے۔ آج مسئلہ کی پوچھ دے نے اے جی بیوی دا جھوٹا کھانا جائز ہے؟ آدھے نے کہ نہیں؟ میرے بزرگاں ایک گل سنائی، کہنے لگے ایک بندے نے فون کیتا، میں آندا بیوی دا جھوٹا کھانا جائز؟ ابا جی کہنے لگے کنی دیر ہو گئی شادی نو؟ ہے جی 4 بال نے ہوندے تے ہن مسئلہ پیش آیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اگلا مسئلہ، نبی دی وفات تو نہ مسئلے بھی سیکھیا کرو۔ اے جی خامد مر جائے بیوی او دے 4 پائی نو ہاتھ نہ لائے، نہ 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 ہاتھ بھی نہیں لانا، کیوں؟ نکاح ٹوٹ گیا۔ میں کیا مولوی کچا دھاگا نہیں ٹوٹن دیتا 40 سال تک، 2-2.5-3 من دا پیر لمکا چھڑے ہی نال، تے دا 40-50 سال دا نکاح بھی توڑ چھڑے ہی۔ نبی پاک دنیا تو گئے، نبی پاک دا سر ماں جی دی گود چے، آقا ملک الموت نو سامنے ویندے پے نے، پتہ ہے میں دنیا تو تر جانا ہے، سر چک کے مبارک سر مبارک 4 پائی تے کیوں نہیں دوبارہ رکھایا؟ اللہ میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام جدوں مسواک کیتی ہے تھوڑی جئی، اما جی عائشہ فرماندیاں نے کول ہی پانی دا پیالہ پیا ہے، تے نبی پاک نے میرے منہ چوں مسواک نکلی اس پیالے چ ڈوبی بھی نہیں، اون جی اپنے منہ چ پا لئی ہے۔ تے ادھروں جگاں دے پیر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ، فاطمہ نو بلایا جاندہ ہے۔ اما جی فاطمہ آئیاں تے اکھاں چوانسو جاری ہو گئے، تے آقا فرماندے نے فاطمہ میرے نیڑے ہو جا۔ اما جی فاطمہ نیڑے ہو دیاں نے، تے پھر پیشاں ہوئیاں تے چیخاں مار کے رو لگ گئیاں، تے آقا فرماندے نے فاطمہ رو نا، میرے نزدیک دوبارہ پھر میرے کولو اشارہ کیتا ہے، تے پھر کول ہوئیاں تے پھر مسکران لگ پئیاں۔ نبی پاک دنیا تو چلے گئے، اما جی عائشہ نے پوچھیا فاطمہ اے کی مواجرہ سی؟ اے نہیں میں دسنا چاہندی، دسنا کی مواجرہ سی؟ اے جدوں میں پہلی مرتبہ نبی پاک دے نزدیک ہوئی، میرے نبی نے آکھیا، میرے ابا جان نے آکھیا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے، تیرا بابا تیرے کو جدا ہون لگا ہے، تے میں رون لگ گئی۔ انہاں بیٹیاں نو باپ نہ بڑیاں محبتاں ہوندیاں نے، انہاں بیٹیاں نو باپ نہ بڑا پیار ہوندا ہے، پتر قبر تے آوے نہ آوے تیاں لازمی آیا کردیاں نے۔ اللہ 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 میں قربان جاواں، اما جی فاطمہ ہوندیاں نے جدوں میں روندی نو ویکھیا تے نبی پاک نے پھر مینوں اشارہ کیتا، میں پھر نزدیک ہونی ہاں تے میرے ابا جی مینوں آندے نے فاطمہ رو نا، میرے تو بعد سب تو پہلے میری ملاقات اللہ تیرے نال کروائے گا۔ اللہ تے اما جی فاطمہ دے بارے ہوندا 6 مہینے بھی زندہ نہ رہیاں، تے حضرت حسن و حسین آندے نے اسی اپنی ماں نو نبی تو بعد نانے تو بعد ہسدیاں نہیں ویکھیا۔ تیریاں خوشیاں
تو آنا ہے جی ربیع الاول آوے سانو 6 مہینے پہلے ہی خوشیاں لگ جاندی یا نبی دی بیٹی یا 6 مہینے زندہ رہی ہے ہسی ہوئی نہیں اے دی زندگی چ ربیع الاول نہیں سی ہونا پھر اگوں بولو یا پہلا ربیع الاول نہیں سی لنگیا کیا جڑے کام پہ ہوندے نے ایمان نہ دسو نبی دی دھی نے کیتے ہون بولو تے صحیح پھر میں پوچھنا دس کدو صدیق میلاد کرائے سن 7 کنجر پنڈ کدو نچائے سن چڑھ گڈیاں تے نعرے کدو لائے سن گل کھوٹیاں تے ہار کدو پائے سن پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کدو صدیق میلاد کرائے سن کدو فاروق میلاد منائے سن کدو عثمان بازار سجائے سن گل اونٹاں تے ہار علی کدو پائے سن چڑھ گڈیاں تے نعرے کدو لائے سن پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ